لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه أجمعين الف لام میم ایکو کٹ کرو تھوڑی جی تھلے نو سمجھ نہیں پیچھے میری لگی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ پوائنٹ کٹ کر دے تھوڑی دیر آواز کٹ کر دیا کڑک پہنی ہے صلاۃ و سلام علیک یا رحمت للعالمین وعلی آلک و صحابک یا خاتم النبیین صلاۃ و سلام علیک یا سید الابرار وعلی آلک و صحابک یا نبی المختار جمی محمد و محاسن واسطے اللہ تعالی دے جس نے تمام کائنات نو عدم تو تخلیق فرمایا تمام کائنات دا خالق مالک معبود واحد اللہ سبحانہ و تعالی دی ذات واحد ہے جو اپنی ذات و صفات و افعال دے اندر تنہا لا شریک ذات ہے اللہ تعالی ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا تمام کائنات اللہ تعالیٰ دی محتاج ہے اللہ تعالیٰ کسے دے محتاج نہیں صلاۃ و سلام سید الاولین والآخرین قائد غر المحجلین خاتم النبیین احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات و برکات ہدیہ صلاۃ و سلام کرنے تو بعد اللہ تعالیٰ دا مقدس مہینہ رمضان مبارک دا آخری جمعۃ المبارک ہے 1445 ہجری آخری جمعۃ المبارک رمضان مقدس کے اندر اسی حاضر ہاں صاحب زندگی دا سفر روانی دے نال جا رہے ہے شب و روز چل رہے نے کوئی وقت آنا ہے رمضان اسی طرح رہنا ہے اسی نہیں ہونا لیلت القدر دی مقدس ساعت آنیاں نے اسی نہیں ہونا سحریاں افطاریاں دی رونق تراویاں دا نور برسنا ہے اساں چلے جانا ہے سعادت مند آدمی ہیں جڑے اس بات نو سمجھ کے اللہ تعالیٰ دا نور اس دا حصول کر رہے نے رحمتہ سمیٹ رہے نے برکات لے رہے نے بد بخت آدمی نے جڑے رمضان مقدس کا احترام نہیں کرتے دکانیں کھلیاں نے کھا پی رہے نے کوئی چھلی بیچ رہا کوئی بڈیریاں بیچ رہا کلفی بیچ رہا ہے کہ انہوں کی غربت دور ہو جائے کدی نہیں ہوئے گی اور دنیا آخرت ذلیل اور رسوا نے جڑے اللہ رسول دے رمضان کا احترام نہیں کرتے جڑے حصول کر رہے نے یہ سعادتاں برکتاں اعمال جدو کھلن گے انہاں دا پتہ لگے گا کہ اللہ سبحانہ و تعالی نے اہل ایمان واسطے کی لذتاں تیار فرمائیاں اللہ سعادت مندی ساڈے سفر دے نال معین رکھے آخری دم تک نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی اتباع کتاب و سنت دی اتباع شریعت دی اتباع اور ایمان دی سلامتی جدو جائیے ذخیرہ اعمال اللہ سن شہادت دی موت عطا فرما دے ساڈے اتنے کرم نوازی ہے جتنے احباب بیٹھے ہو اسی چنے ہوئے ہیں دنیا دے اندر 8 ارب انسان دی آبادی ہے 2 ارب مسلمان نے صرف 2 ارب اور 2 ارب 1 ارب 75 کروڑ مسلمان اہل سنت و جماعت نے جڑے میرے عقیدے دے نے 25 کروڑ فرقے نے 2 ارب اللہ تعالیٰ نے 6 ارب کفار نے مسلمانوں اس طرح اللہ چنیا انہوں نے کوئی پہلے عمل نہیں کیتا بنن تو کہ اس عمل دی وجہ دے نالے چنے ہون جس طرح اللہ نے نبی چنے اسی طرح اسی محمدی عدم تو وجود وچ بعد وچ آئے ہیں اللہ نے اپنی رحمت دے نال سن مومن پہلے پسند فرما دیا
اور اس لیے اللہ تعالیٰ دے شکر ادا کریے کم میں کہ اللہ نے سانو ایمان واسطے چنیا اور اس سلامت بھی رہے. اللہ اس وچ برکتاں بھی عطا فرمائے. اللہ نے حضرت انسان میں ایک مشینری بنائی. اس کے اندر جڑے آلات نے جڑے ڈاکٹر احباب نے صحیح وہ اللہ دے بڑے قریب ہوں نے. ایسا انسان دے بدن وچ نارا نے جنہاں دے نال نظام زندگی چلتا ہے اور اس مقام تے پتہ چلتا ہے کہ اللہ دی قدرت ہے. اللہ سبحانہ و تعالی دی مشینری ہے. جناب مشین لین جاؤ تے نال ایک بک ملتی ہے کتاب. ہر مشین دے نال ایک کتاب ہے موجودہ دور دے اندر اور ایک اس کا کاریگر ہوندا ہے کہ جس نو پتہ ہے اس کے اندر کی فالٹ پی سکتا ہے, اس کی گارنٹی ہے, کی وارنٹی ہے اور کی اس کے اندر اس کا چلنا کدوں تک کے. اللہ سبحانہ و تعالی دی مشینری حضرت انسان ہے اور اس دور دے اندر اللہ تعالیٰ نے جڑی بک عطا فرمائی ہے وہ بک دا نام ہے قرآن مجید فرقان حمید ہے. اور اس کتاب دے عالم اور اس مشینری دے کاریگر اس دے نفع نقصان دے مالک وہ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم نے. اللہ نے جنہوں ساری کتاب کا علم عطا فرمایا اور انسانہ دی ہدایت واسطے اللہ نے مبعوث فرمایا حبیب انکا لتہدی الی صراط مستقیم. اے میرا کملی والا تو صراط مستقیم تے پورے لوگوں نے ہدایت دینے واسطے مبعوث فرمایا گیا. نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہاتھی نے قرآن مجید ہدایت والی کتاب ہے. یہ کتاب ہے جس کی برکت دے نال 1350 سال مسلمان دنیا دی سپر پاور رہے. اے یوکرین جتھے جنگ لگی ہے ساڈا ملک رہا مسلمانوں دا. یونان جتھے ڈنکی لا کے جاندے ہو ساڈا ملک رہا ہے. اٹلی دے ساحلی ساڈے قبضے وچ رہے نے. پورے 62 دے قریب ملک نے جڑے سلطنت عثمانیہ دے تحت رہے اور 10 ملک مغلیہ سلطنت دے ٹکڑے ہوئے. 1350 سال دنیا دی سپر پاور قوم رہی. کیوں؟ انہاں کول کتاب اللہ دا قرآن ہے. انہاں قرآن تے عمل کیتا. وہ مؤسس تھے زمانے میں عامل قرآن ہو کر تم ذلیل و خوار ہوئے تارکے قرآن ہو کر. جدوں دا قرآن ترک کیتا ہے قرآن نو کنڈ کیتی گئے اینو ایک بالکل کتاب سمجھا جاندا نفرت والی. اے دے پڑھے نو چپڑاسی نوکری بھی نہیں ساڈے ملک دے اندر. اے دے پڑھان واسطے ایک مدرسہ بھی گورنمنٹ دا نہیں. گرامی قدر ایک بھی ایسی مسیحت ہوئے جنہوں اللہ واسطے گورنمنٹ وظیفہ دے وے. ایسا نہیں. محکمہ اوقاف سپ طرح بیٹھا ہے زہر چوس رہے ہے. دربارہ مزارہ تو پیسہ پتہ نہیں کدھر جا رہے ہے. صاحبو یہ ذلت دے اسباب نے. پھر نظام جمہوریت ہے جنہوں نے تسی گلا کر دے جلوس کر دے ہو فلاں ملک کہندے ان دا ویزا لین واسطے آسٹریلیا اور اٹلی تسی انہاں دا پخانہ چٹن واسطے بھی تیار ہو. کیوں؟ تہاڈی اوقات و حیثیت ہے. تسی قرآن نو پسے پشت ڈالے ہے. تہاڈے اوتے ذلت بددمنی اور بددیانتی فراڈ 2 نمبری یہ سب قرآن سنت کے خلاف گلاں تہاڈے اندر نے. انہاں لوگاں نے قرآن دے اصول عملی طور تے زیر ظاہر نے اپنائے نے تے جتھے تسی جان واسطے ترستے پئے ہو. 1350 سال یہ دنیا دی سپر پاور قوم کیوں رہی ہے؟ انہاں اللہ دے قرآن تے عمل کر کے بخایا. انہاں دا نظام ووٹاں والا نہیں سی. اے ووٹ نہیں سی پیندی جڑا ذلت دا نظام تینوں دتا گیا ہے. جڑا ووٹاں والا جنہوں پے نے 45 فارم والے ذلیل اور 47 والے آ گئے. تو صاحبو جب تک یہ نظام ایسے ہی ہونا ہے اللہ ساڑی نظام خلافت نو قائم فرما دے. پھر دوبارہ نظام خلافت آئے. اللہ اسلام نو عزت دیتی ہے. قرآن سنت قریب ہو جو اللہ تو نبی عزت عطا فرمائے. قرآن مجید کتاب لا رہے بے کتاب موجد ہے وقت دامن گنجائش نہیں مقصد دار کرا رہے ہیں. کتاب موجد اور کتاب لا رہے بے. اے بچے نو بٹھا دیا دوجی تیجی باری آیا ہوں بہ جا تھلے. اب تینوں کہہ رہے ہیں بیٹا قرآن سنت اے جڑے باہروں تشریف لے آندے نے نا آ کے ابرا دے ہاتھیاں طرح مینوں بڑی کوفت ہوندی پچھوں چلدے نے ایتھے آ کے بہندے نے بجا جڑے اے بیٹھے شودر بیٹھے نے تھلے پر تسی چودھری ہو. ایک ہی سب میں کھڑے ہوئے محمود و ایاز نہ کوئی بندہ پہلے تشریف لے آیا کرے. صاحبہ قرآن اور سنت جس قوم نے سینے نہ لایا ہے
اج بھی جڑا قرآن دے نال متوسل ہے اللہ نے اس کو عزت عطا فرمائی. عزت دین وچ ہے، عزت اسلام وچ ہے. اور واحد اسلام میں جڑا رہبانیت والا نہیں، جڑا ترقی والا مذہب ہے. یہ نہیں کہتا کہ چگی پھا کے دنیا تو علیحدہ دھرات ہو کے جنگلوں میں رہے. ساڈا مذہب نہیں عیسائیت ہے. لا رہبانیت فی الاسلام، لا سرورت فی الاسلام. اسلام میں کٹنا نہیں، رل کے وسنا ہے. آخر دم تک نبی رحمت صلی اللہ علیہ وسلم گل مل کے صحابہ کرام دے نال محبوب نے زندگی گزاری. اے اسلام ہے. اللہ نے محبوب دے قرآن نازل فرمایا کہ کملی والے قرآن پڑھ کے تشریف لے آئے. سب تو پہلے اللہ نے اپنے محبوب نے قرآن پڑھایا. رب دا قرآن اعلان کردا الرحمن علم القرآن. رحمان نے رحمتاں دے نال قرآن دی تعلیم دیتی. کینوں تعلیم دیتی؟ نبی کائنات نو. رحمان تعلیم دین والا، رحمان دا سیگا یا رحمت والا. اللہ قرآن دی تعلیم ارشاد فرمانے والے لین والے نبی کائنات ہے. صاحب طبیعت کیسی ہے؟ اللہ قرآن دی تعلیم دے رہی ہے، نبی کائنات قرآن دی تعلیم لے رہے ہیں. الرحمن علم القرآن خلق الانسان. انسان بعد میں خلق ہویا، آدم بعد میں چاہے. پہلے اللہ نے اپنے محبوب کو قرآن دی تعلیم دیتی، علم عطا فرما دیتے. اور جھگڑا نبیاں دے بارے نہیں کری دا، باس نہیں کری دی کنا علم ہے کہ نہیں. ساڈے کول پیمانہ ہی نہیں کہ توڑ سکی اللہ نبی پاک نو کتنا علم عطا فرمایا ہے. محمد علی دھوری کہندا ہے علم سونے نو اتنا دتا جڑا عقلاں وچ نہ آوے. تے عقل خدا نے ایسی دتی نہ علماں وچ سماوے. رحمان نے نبی کائنات نو قرآن دی تعلیم دیتی. نبیاں دا سلسلہ جاری رہا. محبوب کریم علیہ السلام دا میلاد ہویا. 40 سال دی عمر نبی کائنات مکے وچ گزاری. کسے بندے سامنے جانوے تلمود نہیں ہوئے، کسے کو پڑھن واسطے نہیں گئے، کسے بندے کو حرف بھی نہیں پڑھیا. تے رب دے قرآن نے نبی نو امی فرمایا. امی فرمایا میرا نبی امی. امی دا مانا اصل کائنات جڑا کسے بندے کو پڑھیا نہ ہوئے. 40 سال نبی کائنات دی عمر مبارک ہو گئی. علم دا خزانہ سینے دے اندر موجود ہے. اظہار دا ویلا آ گیا. غارے حرائے اتنی چوٹی اتے محبوب کریم علیہ السلام اللہ دی ذکر فرما رہے ہیں. کھانا لے جانا، رمضان دا مہینہ روزہ رکھنا. حالانکہ رمضان ساڈے اوتے والا فرض نہیں ہویا، اے مدینہ جا کے نبی کائنات تے جبریل آ گئے. ہن صاحب و حضور جتنے بیٹھے ہون گے وہ نور دی کیفیت ہوئے گی. عام اللہ دا ولی بیٹھا ہوئے. رب دا قرآن کہندا ہے ان رحمت اللہ قریب من المحسنین. جتھے محسن بندہ بیٹھ جائے اوتھے رحمت دی رب دی رحمت دا میہ پیندا ہے. جتھے نبی کائنات بیٹھے نے اوتھے اللہ دے نور دے جلوے نے. جبریل علیہ السلام آ گئے. حکم ہویا جبریل علیہ قرآن لے جانا شروع کر. 22 سال 4 مہینے وچ قرآن نازل ہویا. پہلی وحی آئی یہ پڑھا لے کے جدوں آئے تے حضرت علامہ عبدالحکیم سیالکوٹی جڑا سکا عالم نہیں، امام ربانی مجدد الفسانی رحمت اللہ علیہ دا خلیفہ بھی ہے. حضرت حاجی نوشہ پاک رحمت اللہ علیہ آپ دا ساتھی بھی ہے. حضرت علامہ عبدالحکیم فرماندے نے حضرت جناب جبرائیل علیہ السلام آپ دے اوتے کیفیت اوہی تاری ہوئی جڑی سدرہ دیاں بلندیاں تے ہوئی. کیا میں ایک پر بھی اوتے گیا میں جل جاؤں گا. ہن جبریل جلدی کہندے نے اقرا محبوب پڑھ تاکہ میں جاواں. تے محبوب چاہندے نے میرے کو رہے. فرمایا مانا بقاری میں تے پڑھن والا ہے ہی کوئی نہیں، میں تے پڑھن والا نہیں. محبوب کریم علیہ السلام پھر جبریل کہندے نے اقرا اے میرا محبوب پڑھ. پھر فرمایا مانا بقاری. اللہ فرمایا حبیب انجنا کر اپنے نوری جلوے مٹھے کر، بشری غالب کر. یہ تیرا خادم بن کے آیا ہے. درود تاج وچ بھی کہنے ہیں وہ جبریل خادمہ اور لوگوں ہے شاندہ واسی ہے مولم الملکوت ہے. پر جب محبوب نہیں بارگاہ چاہتا کملی والے دا خادم بن کے آندا.
بڑے بڑے لوگ گمراہ ہو گئے جڑے کہندے نے جبریل ٹیچر ہے، جبریل خادم بن کے آیا۔ اللہ فرمایا سونا سینے نال لا، بشریق جڑے جلوے نے ادھر اللہ پر لیا نوری مٹھے کر تے پھر نبی پاک نے 3 باری جبریل نو سینے نال لایا۔ پھر جبریل نے عرض کی ہے پڑھا بسم ربک الذی خلق، یہ تیواں پارا کیوں پہلے نازل ہویا 5 آیتاں اس واسطے نازل ہوئیاں نے کیوں نادرہ خان پہلے شروع کرایا جاندا ہے جیڑا حافظ ہوے انہوں جتھوں بھی آیت پڑھ دئیے انہوں پتہ ہے، اس واسطے 3 پارے تو شروع ہویا۔ کملی والے قرآن پڑھ کے آئے جڑیاں جڑیاں آیتاں دی لوڑ پیش آندی گئی آیتاں نازل ہوئیاں گئیاں 5 آیتاں نازل ہوئیاں۔ محبوب کریم علیہ السلام رب دا کام شروع ہو گیا، ڈیوٹی شروع ہو گئی۔ ایک اقرا دا معنی اس کے مختلف معنی نے اقرا پڑھ، اقرا دا معنی جاری کر دے، جاری کر دے میرا حبیب جڑا ہی لے کے آئے ہیں محبوبہ بیڑا آ گیا جاری کر دے۔ فرمایا مانا بے قارئین تیرے آنکھیں جاری نہیں کرنا۔ پھر کی بسم ربک الذی خلق، اس رب دے نام تو جنہیں خلق کیتا ہے۔ یہ دے وچ اشارہ تن توحید ہے۔ مکے دے مشرک کہندے سن کچھ چیزاں لات خلق کر دیئے، کچھ منات دیوی کر دیئے، کچھ عزا کر دیئے، تے رب نے کیا سونا کوئی خالق اللہ دی ذات ہے۔ یہ جدو قرآن نازل ہویا ان مکے والے تو مخالف ہو گئے، دشمنیاں شروع ہو گئیاں کہ جدو اللہ دا کام کریے جیدہ کام کریے جیڑا سچا اللہ دا کام کرتا ہے او دی محفل دی رونق کدی خراب نہیں ہوندی، او بندے دے کدی تنزلی نہیں آندی، او بندے دا کام کدی خراب نہیں ہوندا۔ اللہ صدا ہی انہوں رونق دے نے۔ حضرت فرید الدین اتار رحمت اللہ علیہ آپ فرما دے نے ہر کے کارش ہن تسی سارے گونگے بندے بیٹھے ہو، میں عرض بھی کرنا انہوں بہا دیو تے پچھوں چلے آ ماشاءاللہ انہیں اگلی سب چ بہنا روشی پڑھو میں نے بڑی کوفت ہوندی اے نہ آیا کرو میری وسیطے میں دا بندہ بالکل نہ دے۔ حضرت فرید الدین اتار فرماتے ہیں ہر کے کارش اد برائے حق بغد، جس بندے دا کام اللہ واسطے ہوئے رب واسطے جڑا کام کرے کارے ہوں تے وستائے بارونت بغد، اللہ دے کام وچ رونقاں پیدا کر دیندا ہے، رونقاں پیدا کر دیندا ہے۔ ہن اللہ دا کام نبی ایک اللہ ایک اللہ دا محبوب ہے، ہدایت دینی ہے لوگاں نوں، نمونہ لوگاں واسطے۔ جدوں پہلی آیت نازل ہوئی مکے والے کیا ماد اللہ کہندا خالق کے تے مجنون ہو گیا۔ ہن مجنون نبی پاک نوں کیا یہ جڑا ٹارچر کرنا ہے، جڑی بک بک کرنی ہے نمازیاں لو مسیت والےاں لو منے ہوندی ہے سائے نہ درجے بلند ہوندے نے۔ اللہ انہاں شان عطا کردا ہے، اللہ رحمت نزول کردا ہے۔ مکے والے نے کیا ماد اللہ مجنون ہو گیا۔ ہن جدوں مجنون کیا تے اللہ رات پہ گئی، رب دا کام کرنے والا اللہ اپنے محبوب نو بول اللہ فرماندے نے اے میرا کملی والا فرمایا نون والقلم وما یسطرون، اے میرا کملی والا میں دعا دی قسم ہے، قلم دی قسم ہے، کلمہ قیامت تک تیری شان لکھنی ہے، تھوڑا صبر کری، اینا تینوں مجنون کیا دیتا ہے۔ فرمایا نون والقلم وما یسطرون وما انت بنعمت ربک بمجنون۔ سونا ابو جال مجنون کہندا ہے، ابو لہب مجنون کہندا ہے، اتبا شیبہ مجنون کہندے نے۔ اے میرا محبوب مینوں قسم قلم دی قیامت تک شاناں تیریاں، اے میرا کملی والا اللہ دی نعمت دے نال میں رب کہہ رہا ہے سونیا تم مجنون نہیں۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے میرا کملی والا تیرا خلق تے اللہ نے خلق عظیم فرمایا۔ تسلی اللہ سبحانہ و تعالی ارشاد فرما رہے ہیں، رب تسلی دے رہے ہیں، اللہ فرما رہے ہیں میرا سونا کملی والا تم مجنون تے نہیں،
اللہ اکبر، اللہ تسلیاں دے رہے ہیں، مکے والے بک بک کر دے رہے ہیں اللہ دا اے ہی نعتاں نے، اے ہی تعریف اللہ محبوب دی ارشاد فرما رہے ہیں قرآن مجید دے اندر کہ مکے والے کئی کہہ رہے ہیں کولو ہی بنا لیا، کئی کہہ رہے ہیں اپنے کولو ہی بنا لیا، تے محبوب کریم علیہ السلام دا آستانہ مبارکہ مربع دے قریب حضور دا آستانہ ہے، تے جدو آستانہ مبارکہ چوں نکلنا آپ نے حرم شریف دے اندر تشریف لے آنا، تے اللہ پر رستے دے اندر ایک لوہار نے دکان پائی ہے، لوہے والا لوہار، اتھوپیا دا رہنے والا ہے، رنگ دا کالا ہے، پینے نک والا ہے، او دے کول مکے والے بیٹھ دے رہے ہیں دروے نفرت، تے جے دے کول کوئی نہیں بیٹھ دا کملی والے محبوب نے نکلنا تے چند کڑیاں اس لوہار دی ہٹی تے بہ جانا۔ تے ہن مکے والے کہن لگے پتہ ہے جڑا محمد قرآن پڑھدا ہے یہ پتہ ہے کون سکھاندا ہے، یہ لوہار دے کولوں سکھدے نے، اللہ تے کو کنیاں کنیاں گلاں کیتیاں نے، مکے والے تے اللہ دا قرآن بولیا، فرمایا حبیب اے میرا کملی والا وَلَقَدْ نَعْلَمُ سانو پتہ ہے انہم یقولون اے ان کہندے نے انما یعلمہ بشر، اے کملی والا کہندے نے بشر سکھاندا ہے، اے بشر قرآن سکھاندا ہے، لسان الذی یلحدون الیہ، اے دی بولی تے انہاں دی سمجھ نہیں آندی، تے قرآن ھذا لسان عربی مبین، اے میرا کملی والا تے عربی مبین ہے، اے کہندا اللہ نے لوہار دا ذکر بھی قرآن میں کر دیتا، جے دے کول محبوب بیٹھے ہوئے نے، تے مکے دے مشرک کہن لگے رسول کوئی نہیں، ماد اللہ رسول کوئی نہیں، جویں بندے بک مار دے نے، اے عالم کوئی نہیں، پڑھیا کوئی نہیں، انج کوئی نہیں، اے نظام چلدا کہندے نے رسول کوئی نہیں، جدوں نہ کہ رسول کوئی نہیں تے رب دا قرآن بولیا، فرمایا یاسین، اے نعتاں نے، اے نعتاں نے جڑیاں اللہ محبوب دیاں پڑھیاں، جدوں دل تے چرب لگی نا رسولاں دے شہنشاہ نے کہا رسول کوئی نہیں، تے رب نے کام شروع کیتا، اللہ فرمایا یاسین، یاسین شبیر نو کیا جاندا ہے، ڈاڈر نو کیا جاندا ہے، بیم نو کیا جاندا ہے، اے جڑا بیم ہے پوری چھت دا پہاڑ چکدا ہے، ڈاڈر پہاڑ چکدا ہے، شتیر پہاڑ چکدا ہے، رب فرمایا یاسین خدا دی خدائی دا بوجھ چکن والیا، والقرآن الحکیم، مینوں حکمت والے قرآن دی قسم ہے، ہن جدوں کام وڈا کریے پھر قرآن دی قسم چکی دی ہے، میرا رب کہندا والقرآن الحکیم، اے میرا سونا مینوں حکمت والے قرآن دی قسم ہے، انک لمن المرسلین، میں رب قرآن دی قسم چک کے کہہ رہا ہاں، اے میرا کملی والا تو اللہ دا سچا رسول ہے، الا صراط مستقیم، تیرا ہی رستہ سیدھا رستہ ہے، الا صراط مستقیم، تعدیل عزیز الرحیم، اے غالب رحیم والے نے نازل فرمایا ہے، اللہ اکبر، رب دا قرآن محبوب نو تسلیاں دے رہی ہے، پھر گلاں کردے نے، رب دا قرآن کہندا اللہ امروں کا سونا مینوں تیری جوانی دی قسم ہے، تیری جوانی دی قسم اے اللہ محبوب نو تین دا علاقہ، تین آندے نے انجیر دا علاقہ، جتھے نوح علیہ السلام نے آ کے محبوب دیاں گلاں دسیاں، اے مکے والے اتھے بھی جاندے سن تجارت واسطے، زیتون دا علاقہ جتے عیسیٰ علیہ السلام نبی پاک دیاں شانہ دس گئے نے، شام دا علاقہ سیریا جارڈن وغیرہ، تے تورے سینین دے اتے کھلو کے موسیٰ نبی نے گلاں دسیاں، تے مکے والے کیا اجال اللہ الہۃ الہٰ واحدا، یار دسو اے کی ہویا دنیا تے ایویں دا مذہب پہلے ہے کوئی نہیں، ایک خدا والا، ایسی جائیدہ عیسائی نے ساڈے گوانڈی شام وچ رہندے کرسچن نے، وہ بھی تین خدا مندے نے، باپ بیٹا روح القدس، ایک والا تو نواں ہی آ گیا ہے، یہ گل بات ہی کوئی نہیں، اے جدوں انہاں آکھیا نا یہ گل بات ہی کوئی نہیں، تے ہن اللہ سبحانہ و تعالی اپنے محبوب نال مخاطب ہوئے، اے سمجھ کئیاں نوں لگی کوئی نہیں اس گل، تے رب دا قرآن بولے، اللہ فرمایا والتین، انہیں دا ترجمہ کریدہ قسم انجیر دی، یہ انجیر علاقہ ہے، اللہ فرمایا کملی والا والتین، میں نے قسم انجیر دے علاقے دے پروگراماں دی،
جڑے نوح علیہ السلام نے تیرے ذکر کیتا ہے وقت وقت زیتون محبوب میں نے زیتون دے علاقے دی قسم عیسیٰ تیریاں شانہ بیان کرتا گیا ہے وَطُورِ سِینِینَ تور سینین تے کھلو کے موسیٰ کلیم اللہ نے محبوب دیاں گلہ کی تیانے جدی گل نوح علیہ السلام کر دے گئے جدی گل حضرت موسیٰ نے کی تھی جدی گل عیسیٰ ابن مریم نے کی تھی اللہ کرے وہ مکے والی اور تسیاں دیا دا نہ ہی کوئی نہیں وَحَاذَ الْبَلَدِ الْأَمِينِ یہ جدیاں تمہاں نبی پاندے گئے من والے شہر وچ آ گیا یہ نواں نہیں آیا ایدہ ذکر پہلے بھی کرتے گئے اللہ اکبر اللہ سبحانہ و تعالی اپنے محبوب علیہ السلام نے تسلیاں دے دے ہوں اللہ نے چیلنج فرمایا اے میرا کملی والا کہندے نے قرآن کھولو بنا لیا کری کہندے نے بنا سکاندا ہے اے میرا سونا انہاں نوں چیلنج کر فاتو بسورہ من مثلہ ودعوا شہداءکم من دون اللہ ایک قرآن دی سورت دی مثل لے آؤ تسی بھی عربی میرا محبوب بھی عربی تو اڈا کلام بھی عرب تو لے کے یا تک مرکب میرے نبی دا بھی عرب تو لے کے یا تک مرکب 29 حروفاں دا مجموع ہے تسی بھی عربی میرا نبی بھی لے آؤ قرآن دی سورت دی مثل آج بھی قرآن چیلنج کر دے دنیا تے بڑے بڑے کٹر دشمن نے قرآن دے کدی قرآن مجید نو کاف اگ لان گے کئی فیر مارن گے کدی قرآن مجید نو شہید کرن گے پر ماں پتر جمے ہی نہیں جڑا قرآن دے مقابلے اندر ہی میری عربی دی نظم کوئی بنا کے دسے ایک کتاب موجود ہے اللہ چیلنج کر دیتا عربی جڑے نے شیر بڑے پردے سن شیر 2 مصرے نے 4 مصرے نے مصدع سے ہن جب چیلنج کیتا نال صورت نازل ہوئی اللہ اکبر فرمایا میرا کملی والا انا اعطینا کل کوثر آخری رائے فصل لربک والحر رائے شامیہ هو الابتر رائے شیر دے 2 مصرے نے ربائی دے 4 مصرے نے مصدس دے 6 مصرے نے یہ قرآن دیاں 3 آیتاں نے ظاہری شیر دے وزن دے ہوتے نے امام البابا اولیاء حضرت علی پاک نے خانہ کعبہ نہ ویدا کیتا فرمایا مکے والیو چوتھا مصرع پورا کرو کئی مہینیاں تک کی آیت مبارکہ لٹکتی رہی آخروں نہ سر تھلے کر لے کہنے لگے ماں کلام نے بشر اور لکھیے گی اے جڑا لکھیا ہویا کسے بشر دا کلام ہے ہی کوئی نہیں قرآن مجید نازل ہویا قرآن مجید دیاں بہرائیں دسیا کو سبا کے دی کلام اے دی آیت مبارکہ اتنا نور قرآن والیاں سنیا حیران ہو گئے قرآن مجید دی پہلے شاعری جدو آیات بینات آدھیاں رسی پنجابیاں سانو پتہ نہیں قرآن دیاں صورتاں کھول لو ایسا کلام آدمی ماں بیٹا جمعیہ ہی نہیں جڑا قرآن ورگا کر سکدا ہوئے مثال دیتا ہوتے ایک پنجابی بندے نو کریے حضرت جی تسی ادھا گھنٹہ تقریر کرو جتھے تہاڈا ساتھ ٹوٹے اوتھے آخری رویہ ہونا چاہیے یا تو علاوہ قبول کوئی نہیں ماں بیٹا پیدا نہیں کیتا جویں میرا کلام بناوے یا آخریت تہاڈا نون ہونا چاہیے نون تو علاوہ کوئی نہیں ماں بیٹا پیدا نہیں کیتا جڑا ایسا کلام کرے آخریت تہاڈا راہ ہونا چاہیے ماں بیٹا پیدا نہیں کیتا جڑا ایسا کلام کرے یا جڑا مسئلے بیان کرو ہر گل وچ اللہ اللہ ہونی چاہیے ایسا ماں پیدا نہیں کیتا رب دے قرآن دیاں ایسیاں صورتاں نے ایسی قرآن دی فصاحت ایسیاں آیتاں موتی دی طرح جڑیاں نے جن دے آخر تے یا ہی چلدا ہے ہا ہی چلدا ہے الف ہی چلدا ہے را ہی چلدا ہے نون ہی چلدا ہے یا نون تے میم چلدا ہے تیجا حرف کوئی نہیں عرباں والے پڑھیا حیران ہو گئے کہنے لگے بندہ کلام بنن تے قادر ہے ہی کوئی نہیں اللہ دا قرآن تلاوت لگا کر سورہ رحمان ہے سنی تسی اگے بھی ہے صرف 2 کافیہ چلتا ہے وہ ایک نون تے میم ماں نے بیٹا پیدا نہیں کیتا الرحمن آخری کی آیا بولو نون میں گل سمجھا سکا الرحمن علم القرآن آیت ختم ہوئی نون
علم القرآن نون علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان اللہ تطغوا فی المیزان نون دا کافیت میم دا تیجا حرف ہی کوئی پوری سورت چل رہی ہے جتھے آیت مقدی ہے نون میم نون میم نون میم بندہ کلام نہیں کر سکتا چھوٹیاں بڑیاں سورتاں سورہ دین شریف دے وچ ابو بکر صدیق دی شان ہے جتھے ابو بکر مقدے نے ابو بکر دے مقام دی تا نبی پاک دی شان اللہ شروع کردا ہے تے دا کافیہ کی ہے یا الف سے بڑھ تے الف ہے کھڑا الف ہے فرمایا واللیل اذا یغشا شاہ الف ہے والنہار اذا تجلی الف تے یا کدے والنہار اذا تجلی وما خلق الذکر والانثى ان سعیکم لشتى فاما من اعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى واما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله اذا تردى ان علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى بسم الله الرحمن والضحى واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی ہر آخری اللہ نے یاد ذکر کی تھی عربہ نے سنیا سر پھڑ کے بہ گئے کہنے لگے لوگوں اللہ دی قسم ہے بشر دا کلام ہے ہی کوئی نہیں اللہ قرآن مجید سورہ مومنون شریف ہے 18واں پارہ کر جا کے پڑھنا پوری سورت ہے ہر آخری نون ہے سورہ قمر شریف ہے چند والی سورت ہر آخری راہ بس راہ تو علاوہ کوئی نہیں پوری سورت راہ نہ چل دی اقتربت الساعہ وانشق القمر راہ پوری سورت راہ بڑیاں صورتاں چھوٹیاں صورتاں کے ہاں چل دی عربہ والے حیران ہو گئے ماں نے بیٹا پیدا نہیں کیتا اج بھی قرآن دے مقابلے گلاں تے بڑیاں کر دینے دے ورگا کلام اللہ اکبر اللہ حضرت فرماندے نے فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرماندے نے میں نثار تیرے کلام پر ملی یوں کسی کو زبان نہیں ایسا کملی والے نو کلام ملیا ہے میری زبان ہی کسی نے وہ سخن ہے جس میں سخن نہیں وہ کلام ہے جس میں کلام نہیں تیرے آگے یوں ہے دبے لچے فصحا عرب کے بڑے بڑے قرآن آیا جتنے بھی فصحا عرب نے سارے جڑے نے گونگے ہو گیا گونگے وہ ندیاں بولتیاں بند ہو گئی ہیں قرآن دا نظم دا اجاز لیتا ہے مانگی دا لیتا ہے ترجمہ لیتا ہے مسلمانہ قرآن مجید دیاں فصاحتاں لیتا نے بلاغتاں لیتا نے حروف مقطعات دا علم اللہ نے پوشیدہ رکھیا یہ دے وچ بھی اتنا علم آندا سمندر ہے جڑا لوکاں نوں دسیا ہی نہیں گیا اللہ سبحانہ و تعالی دا قرآن سمندر ہے سمندر اللہ اکبر دی نظم سمندر ہے اللہ اکبر یاد کرنا جڑی شان والی ہے پھر اللہ اکبر واحد کتاب اگلا ایجاد قرآن مجید دا روح کائنات عیسائی کے منٹھی ہے انہوں نے کوئی کتاب مقدس کوئی تہاڈا پوپ پرسٹ پادری سنا دے اصلی ہے ہی نہیں لوکا کی انجیل ہے متی کی انجیل ہے مرکز کی انجیل ہے اور برناماس کی انجیل ہے دیگر انجیلاں نے
4 इंजीलां ने ना जीरे अरबा दा मजमू एक दा सियाक दूजे नाल नहीं मिलदा पर कुरान दी शब्द मत दे अंदर फर्क नहीं अज भी जिवें नाज़िल होया उवें मौजूद है किसे ईसाई नूं किताब याद नहीं किसे हिंदू नूं अपना वेद ते गीता याद नहीं किसे सिख नूं अपना ग्रंथ याद नहीं ते अगर मुसलमानां नूं कहण ये कौम नूं लत्थी चढ़ी दी नहीं इतनी शान वाली रूए कायनात ते मुसलमानां दी कोई बस्ती खाली नहीं जिथे हाफिज नान तौरात दे हाफिज सिर्फ नबी ने इंजील दे हाफिज नबी ने ज़बूर दे हाफिज सिर्फ नबी ने पर कुरान मजीद पर तारे हमीद दी ये शान है जिस तरह पहले नबियां नूं अल्लाह सीना दिता अल्लाह मुसलमान उम्मतियां दा सीना नबियां जैसा बना दिता कुरान दे हाफिज ने जेडे जबानी कुरान पढ़ते हैं 800 सफे की कोई जबानी किताब भी याद नहीं होती ये इजाज है इजाज जेड़ा कोई मतलब कर ही नहीं सकता साडे तो अलावा कुरान मजीद का इजाज है रूए कायनात को सानू का कुरान सुना सी बाहर नहीं जावांगे बस्ती विच ही कुरान दे हाफिज घरां दे अंदर कुरान दे हाफिज अल्लाह अकबर कुरान मजीद फुरकान हमीद दी सीनियां चाहती है अल्लाह सुब्हानहू व तआला दा कुरान है 57 टुकड़े ने साढ़े 57 अल्लाह ने कोई कर दे निज़ाम खिलाफत कायम हो जाए 57 टुकड़ियां दे अंदर सब तो ज्यादा रूए कायनात ते कुरान दे हाफिज मेरे मुल्के पाकिस्तान विच मौजूद ने अजे मसल मुकम्मल नहीं हुई साडी ते सेंचुरी साडी हो गई है 100 तो ज्यादा कुरान दा हाफिज इस मसले विच हो चुके एक भी गवर्नमेंट का अदारा नहीं एक भी गवर्नमेंट का अदारा नहीं जेड़ा कुरान की हिफाजत वास्ते चलाया हो एक भी नहीं फी सबीलिल्लाह गवर्नमेंट लंगर देंदी होवे नहीं उलमा दे सर शेर है ए साल बिहम्दिल्लाह 25 लाख बच्चे ने पाकिस्तान में कुरान मजीद की हिफाजत फरमाया या लगे क़यामत तक करो 25 लाख बच्चा कुरान दा हाफिज ऐसा न्यू हाफिज होया ये कुरान मजीद का इजाद है कुरान मजीद का इनकलाब आया कुरान ने पढ़िया कुरान मजीद जे ना पढ़िया इनकलाब बर्पा कर दिता अरबा के लोग रेगिस्तान च रहने वाले पानिया के किनारे रहने वाले खेमे ला के रहने वाले बादिया नशीन लोग ना इन्हां दा सिक्का ना इन्हां दे कले ना इन्हां कोल सिले दा डीपू ना इन्हां दे कोल पहले हुकूमत दा निजाम सी ईरान वाले ते यूरोप वाले उन्हां कोल हर चीज मौजूद है बड़े बड़े कले ने अगर शाम के अंदर जाए कल हैरान हुंदी है महल्ला देख के अल्लाह अकबर अगर दीगर ईरान फारसियां दे कले देख पर नबी कायनात दे गुलाम कुरान मजीद दी करके ना उठे पूरी रूए कायनात ते 1350 साल इन कमली वाले दी गुलामी दे सिक्के जमा छड़े साडे भी सूफिया है कुरान मजीद ले कुरान मजीद दी बरकत हुण बक बक करते हैं मुसलमानों ने क्या किया है जो किया मुसलमानों ने किया साडा झूठा उन्होंने पी लिया तुहानू करीब ही नहीं आन देंदे तू उन्होंने बोली बोलना वो तुहानू नेड़े आन नहीं देंदे तुहानू अपनी लबाटरियां तक रसाई नहीं देंदे तुहानू शूदर कौम समझते हैं क्यों तुसी अपनी असली सरमाया गवा देता है इस्लाम तो नफरत करते हो याद रख दुनिया कायनात सब तो पहले जिन्हें कैमरा इजाद किया कैमरा जे दे उत्ते सारा निजाम चल रहा है फेसबुक है गूगल है ट्विटर है व्हाट्सएप है जो भी मैसेज के चलते हैं तरक्की है सब तो पहले कैमरा इजाद करने वाला मुसलमाना का इब्ने हैसम है इब्ने हैसम अलम तरा कैफ मत्तज़िल्ला ए मेरा सोना देखिया नहीं रब ने साया खींचा लौ शाअ लजअलहु साकिना अगर अल्लाह चाहे अक्सबंदी नूं अल्लाह ठहरा दे ए कैमरे का जिक्र इब्ने हैसम ने आज पढ़ी उन्हें कैमरा इजाद किया जिस तो बाद वे तरक्की हुई दुनिया कायनात सब तो पहले रोशनी का इनेकास रोशनी का अंटीना जिन्हें सब तो पहले दिता है ये भी जनाब इब्ने हैसम मुसलमान है ज़करिया राजी का अज भी ना बरतानिया दी खिड़कियां उत्ते उन्हां दी लाइब्रेरियां में लिखिया होया मुसलमानों का आलम है सब तो पहले ऑपरेशन करन तो बेहोश करन दा तरीका जिन्हें इंसानां नूं दिता मुसलमान नहीं ये मुसलमानों का आलम हजरत ज़करिया राजी रहमतुल्लाह अलैह
سب تو پہلے اس نے متعارف کرایا دنیا تو پہلے اکھ دے سب تو پہلے اکھ تے روشنی دے مضر اثرات دے بارے جن اطلاع دیتی اے حضرت جناب ابو زکریا راضی ہے دنیا کائنات تے شیمپو ہر گھر وچ استعمال ہے ایجاد کرنے والا 1957 نے در مسلمان عالم مصری جن دا نام سائنسدان دار محمد ہے اونے جاری کیتا ہے ایران وچ میں گیا مینوں کہ عمر خیام دا مزار ہے مینوں اودوں دی شان دا نہیں پتا حضرت فرید الدین اتار دے نال ہی لیٹیا ہویا ہے کہ دنیا کائنات تے سب تو پہلے جن کیلنڈر ایجاد کیتا ہے اے جنوری فروری دے مہینے لیپ دا سال فروری دا کڈنا ہے سب تو پہلے جن کیلنڈر ایجاد کیتا مسلماناں دا عالم عمر ابن خیام رحمت اللہ علیہ نے کیلنڈر ایجاد کیتا ہے دنیا دے اوتے سب تو پہلے کشے شکل اے جڑی کشے شکل زمین اپنے ہر چیز کھچ دی ہے اے دا صحیح پیمانہ جن متعارف کرایا اے جناب عمر ابن خیام نے سب تو پہلے مسلماناں دے جس نے الجبرا متعارف کرایا اے حضرت جناب موسیٰ خوارزمی ہے مسلماناں دا مہربانی ہے دنیا کائنات تے سب تو پہلے جن زمین تے زلزلیاں دی سائنسی پیمائش کی تھی اور زلزلیاں دی ریکٹر سکیل دستا ہے کنی پیمائش ہے زلزلیاں دی سب تو پہلے سائنسی وجوہات دسن والے دا نام نامی اسم گرامی حضرت ابو علی سینہ مسلمانہ دا عالم ہے کپڑا تے چمڑا رنگن دا جنے سب تو پہلے اے جنیاں گیساں نے متعارف کرائیاں نے اے بھی حضرت ابن سینہ ہے دنیا کائنات تے سب تو پہلے دھاتاں نو صاف کرنا ہن امریکہ دیاں کمپنیاں نو ٹھیکہ دیتا ہویا ہے سونا صاف کرن دا جڑا ہر شے بلیٹ کے لے جاندا ہے جویں 15 دی لڑائی انہیں بلی نو مرسل بنا لیا اے سب تو پہلے اے دھاتاں نو صاف کرنا ایک دوسرے نے ایک دوسری وچوں کڈنا اینو ایجاد کرنے والا حضرت ابو علی سینہ رحمت اللہ علیہ علم ارضیات جن متعارف کرایا مغرب والے جن بابا ارضیات کہہ کے جڑی سلوک مار دے حضرت ابو علی سینہ دنیا کائنات تے پہلے کیمیکل بنان دا جن طریقہ ایجاد کیتا اینو بابا کیمیکل لکھیا جاندا ہے اے دا نام حضرت ابو علی سینہ دنیا کائنات تے جن دیگر گیساں جڑیاں نے متعارف کرائیاں اے حضرت ابو علی سینہ دنیا کائنات تے سب تے پہلے سیاریاں دی حرکت جن انہاں دی پیمائش دسی سیارے حرکت کردے نے اس کا نامی اسم گرامی نصیر الدین توسی ہے ایران دا رہن والا ہے دنیا تے سب تو پہلے مصنوعی دند لگانا ونگے دنداں نو سیدھے کرنا اور سب تو پہلے اکھ تے نک تے گلے دا آپریشن کرنا جس بندے نے متعارف کرایا اے دا نام ابو القاسم زہراوی ہے مسلمانہ دا عالم دین اے بھی ملا تے مولوی ہے قرآن دا عالم ہے سب تو پہلے جنہیں جنابی علمہ چو علم ادا جدید ریاضی متعارف کرائی اے دا نامی اسم گرامی یعقوب کندی ہے سب تو پہلے جنہیں مریضاں دیاں دعاواں جڑیاں نے انہاں دی درست مقدار دی ڈوز جڑی دا تعین کیتا حضرت یعقوب الکندی رحمت اللہ علیہ الہنا کے البرونی دی بابا ارضیات پنڈ دادن خاندر بیٹھ جنہیں سب تو پہلے زمین دی پیمائش لائی 24,040 میل جن ہوئی تک سرود واجدہ ہے اے زمین دا گلوب جڑا ہوا چھوڑ رہا ہے جن دسیا استانا جناب البرونی مسلمانہ دا عالم ہے اے قرآن دا عالم کے حافظ بھی ہویا ہے سب تو پہلے جنہیں روشنی دی آواز تے رفتار دا انکشاف کیتا ہے کہ اندی رفتار اے دا نامی البرونی ہے چند ستاریاں دی حرکت جنہیں سب تو پہلے دسی اے دا اندازہ البرونی ہے دنیا کائنات تے قطب شمالی قطب جنوبی اے دا تعین جس نے کیتا اس کا نام بھی البرونی ہے ہن انہاں دے مقابلے اندر ایک اپنے باپ دا کوئی نام لوے ساڈے انگریز یا کافر نے یاد کیتا نہیں جھوٹا انہاں دا پیتا ہے کہ ہن کیفیت ہے تہاڈا بندے نوں انہاں دی رسائی نہیں تسی منگدے ہو قرض لیندے ہو IMF دے ٹیشو نوکر ہو انہاں دے کولوں بھیک منگدے ہو اے تہاڈی کیفیت ہو چکی ہے اے کیوں شان والے نے اقبال کہندا معزز کے زمانے میں عاملے قرآن ہو کر تم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر یہ قرآن مجید نو جاندہ چھڑیا نا غیر آقا دے ٹشو بندے نے ہن ساڈی بولی کیڑی ہے ملک پاکستان دی سرکاری بھائی جی اپنا بیٹا پڑھایا اج تو تقریباً 40-45 سال قبل دی گل ہے انہوں جدید علوم واسطے امریکہ بھیجیا MBBS تو اتے ڈاکٹر بن کے آیا ایتھے آیا جاب نہیں ملی 6 ایکڑ زمین چودھری بیچ دیتی منڈے نو پڑھان واسطے فیساں بھریاں جدوں آیا ان دی طبیعت خراب ہو گئی تے انہیں چیک کرایا انہوں کینسر ہو گیا
डॉक्टर का बेंच बैठा, उन्हें क्या आखिरी स्टेज ते कैंसर है, 6 महीने की जिंदगी है, बस जो जो अरमान पूरे करने ने कर लिया, कैंसर का मरीज है। बाप बैठा सी, बाप रो पिया, उन्हें होका पर आंसू आ गया, कहने लगा ए मेरे बेटे मैं तो 6 किले बेचे सन, तू 6 मुरब्बे बनाएगा जिवें साडे मुल्क दा रिवाज, ते ना मेरी जमीन रही ना पुत्र रहना है। उस टाइम मौत की गोश में सौण वाले पुत्र ने कहा ए मेरे बेटे, ए मेरे बाप, काश के मैंने तो वो इलम पढ़ाया हुंदा जो मुफ्त मिलता सी। ये ते मरण टाइम के है, जिन्ने पेट दे इलम ने, ये डॉक्टर बनेगा, MBBS बनेगा, MPA बनेगा, MNA बनेगा, केमिकल इंजीनियर बनेगा, टेढ़े और डिग्रियां जनादे दी फट्टी तक ने। बस इस तो पिछे पिछे ते कुरान वाली डिग्री कब्र विच भी नाल जानी है, हशर विच भी नाल जानी है, जन्नत विच भी नाल जानी है।